ہے
چلدا پھردا رب تیرا ہی نام پکار اے کلمہ عرش آیا اے کلمہ عرش آیا جبرائیل
میرا سونا مولا دیکھے سونا پردے پاون والا اللہ نے جل شہر مدینے لو اللہ نے جل شہر مدینے لو رب روشن کر سارے سینے لو رب روشن کر سارے سینے لو مدینے جا کر حضور ندی لے لو حق لا الہ الا اللہ لا
مرشد حضرت خواجہ پیر نذیر احمد سرکار مولوی نے کرم کما چھڑیا حضرت بابا جی قاسم سرکار مولوی نے فیض دا دریا بہا چھڑیا سن مرشد حضرت خواجہ پیر نذیر احمد سرکار مولوی نے کرم کما چھڑیا اساں بیرنگیاں نوں موڑے والے رنگ دا چھڑیا ساڈے کو موڑے والے پیر ویکھو کئی لکھاں کروڑاں نوں کلمہ پڑھا چھڑیا میاں خادم موڑے والے دا میاں خادم موڑے والے دا میاں خادم موڑے والے دا خواجہ ہارون رشید کمالے دا خواجہ ہارون رشید کمالے دا عشق جینا کملی والے دا عشق جینا کملی والے دا حق لا الہ الا کچا رنگ لالے والا جڑا چڑھنا لہدار دا او پکا رنگ سونے مرشد والا جڑا چڑھدا پھر کدی نہ لیدا اے کلمہ دل دی تاری ہے اس کلمے دی سرداری ہے او جیول مرشد خواجہ پیر ہارون رشید جنہاں دا فیض جاری ہے پڑھیے لا الہ میرا مرشد اونچا میں دیوان میرا مرشد اونچا جن سمجھا دے لائی صدقے جوا موڑے والی اکولو جنہاں سنیویاں نال نبائی ساڈے مرشد موڑے والے نے ساڈے مرشد موڑے والے نے ساڈے مرشد موڑے والے نے اوتھے وگدے نور دے
اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اب درود میرے ساتھ پڑھ لیں آپ اس طرح ذکر شریف. ماشاءاللہ اللہ تعالیٰ آپ کی عمر دراز فرمائے اور آپ کو اسی سال اپنے گھر اور اپنے حبیب کے در کی حاضری نصیب فرمائے. اب جب آپ درود شریف پڑھیں گے تو اس کے صبر میں درود شریف پڑھیں کہ آپ یہاں پڑھ رہے میرے آقا وہاں سن رہے ہیں انشاءاللہ. اللہم صلی علی سیدنا